ساڈا ای دھر لیا کرو، میں وڈیرا بندہ پھس کے ڈگ پین والا تھاں۔ بابا جی سناؤ۔ ٹھیک ٹھاک ہو؟ بڑیاں موجاں نیں، رحمتاں نیں رب دیاں۔ سنیا بخار ہو گیا سی بابے ہوراں نوں۔ بابے 2 دن منجی دے اُتے رہے۔ اچھا۔ فیر بابے نے دوائی شوائی لئی اے، کوئی گولی شولی کھادی، اندر کوئی کلیجہ سیٹ ہویا۔ اچھا۔ بابے نے آکھیا، "ٹر چلیے فیر کمے ول۔" آ گئے آں فیر اسیں وی۔ جانے نا ساڈے پنڈ۔ اچھا۔ اک اوہدی ماں گل پئی سنائے کہ سویرے سویرے اٹھیا، دو روٹیاں کھادیاں سو، دو روٹیاں کھادیاں سو۔ ایہہ روٹی پوری مکی نہیں دوجی، تے اینے چر چ آہندا، "ماؤ، اک چاہ دا کپ دے۔" ایہہ آ وی اگے روٹی کھا کے گھنٹے بعد چاہ پیندا اے، اجے ٹیمے نال پین لگ پیا، اللہ خیر کرے، سہی خبرے کی گل اے۔ چاہ منگ لئی سو تے چلا، 7:30 ہو گئے نیں، چلا کمے تے۔ اندر وڑیا، سائیکل پھڑیا سو، بوہے تک کھڑیا سو تے فیر کھلو گیا۔ "ماؤ، میرا اندر پرنا رہ گیا، اوہ تے دے چھڈیں۔" میں آکھیا، اللہ خیر کرے سہی۔ اگے پرنے توں بغیر ٹر جاندا، اج پرنا وی لے کے چلا۔ اوہ پرنا اوہنوں دتا۔ سائیکل تے چڑھیا، کم تے جانا سی اوہنے۔ تھوڑا جیہا اگانہہ ہو کے آہندا، "اج میرے دل نوں خبرے کی پیا ہوندا بئی میں نہیں جانا کم تے۔" سائیکل فیر ویہڑے واڑ لیا۔ اگے ٹر جاندا اے، اگے ٹر جاندا اے۔ اج فیر کی گل اے؟ ایہہ آ کے پورا منجی تے نہیں بیٹھا۔ آہندا، "ماؤ، اک سپرائٹ دی بوتل تے لیا کے دے۔" اوہنے بوتل پین لگا نا، ایہہ بوتل سامنے نہیں آئی، آہندا، "میں کالے رنگ والی نہیں پینی، مینوں ڈوڈو والی بوتل دے، ڈوڈو والی۔" ڈوڈو والی بوتل فیر مائی نے پرتا کے لیاندی۔ پیتی سو، دو گھٹ نہیں جے پورے بھرے تے آہندا، "میں اینی کو پینی اے، پیوو تسیں۔" فیر شامیں سون لگا۔ ایہہ پورا ستا نہیں تے، "اماں، میری دوائی تے لے کے آ۔" مائی نے دوائی کھو دتی، دوائی شوائی کھادی۔ ایہہ پورا اٹھیا ای نہیں، راتیں اٹھ کے کم تے ٹر پیا۔ اوہنے آکھیا، "مویا، دن تے چڑھ لین دے۔" اوہنے آکھیا، "نہیں، میں ہن ای جانا۔" کدھر جانے ہن، ٹر پیا۔ ایہہ جاندا پیا سنگل روڈ، اگوں سریے والا ٹرک پیا۔ ایہہ وی جا رہیا، اوہ وی آ رہیا، سڑک پوری تے کھلرے آ ٹرک۔ ادھر دی اگے اک گلی پئی اے، گلی دے وچ دی وڑ گیا۔ بندے دا کوئی پتہ لگدا کی بھا ہوندی اے پئی۔ جیوں انج گیا نا، اگوں فیر اتوں دی ولا پا کے گھر۔ آہندا، "ماؤ، توں ٹھیک ای آہنی ایں بئی دن چڑھے دا تے جان۔" اوہ فیر جناب سویر ہوئی، سورج چڑھیا، ناشتے واری فیر مائی نے دو روٹیاں پکائیاں تے اک ای کھا لئی۔ اوہ مائی آکھے، "اللہ خیر کرے سہی، اگے دو کھا لیندا، اج اک ای کھادی سو، خبرے کی گل اے۔" مائی سوچی پے رہی۔ اینے وچ نا اوہنے آکھیا، "اک لسی the glass وی دیو، میں پینا۔" اوہ لسی the glass ایہہ پورا پیتا نہیں، اینے چ ٹائم ماریا گھڑی تے، گھڑی توں ٹائم اوور ہو گیا، کم تے جانا۔ اوہنے چھڈی روٹی اوتھے، اوہنے آکھیا، "وے پترا، گلاس تے پی جا۔" اوہنے آکھیا، "پراں سٹ میرے ولوں، میں کم تے جانا ای۔" یارو، او جناب میری، اوہ آکھن وی جیہڑے گل پئے سنن، اوہ آکھے، "مائی جی، مڑا مر گیا اے یا جیوندا اے، ایہہ جیہڑی ایڈی لمی کہانی سنائی آندے او پئے؟" اوہ مائی جیہڑی آکھن وی سائیکل پھڑ کے کمے تے گیا۔ او ہو ہو ہو۔ ایہہ پورا کم تے نہیں اپڑیا، پچھوں فون آ گیا۔ میں آہنی، اللہ خیر کرے سہی۔ مڑا ایہہ مینوں پہلے ای میرا دل ڈرے، گھاؤں ماؤں، گھاؤں ماؤں ہوئے، اج خیر نہیں۔ اوہ آہندے نیں جی تہاڈا جیہڑا بچہ ہے نا، اوہدے ساڈے پیسے دینے نیں۔ لے بھئی، چنگا پھڑ پئے بھئی۔ اینے چر وچ نا 4-5 the time ہوندا تے لگا ہوندا سائیکل ریڑھدا پیا۔ میں آہنی آں وی اللہ خیر کرے سہی، اگے سائیکل دے اتے بہہ کے آؤندا، اج تے ٹور کے لیاؤندا پیا سائیکل نوں وی۔ بوہے چ آؤندا ہے تے میں آہنی آں وی ایہہ کی گل ہے، نذیر وی اج ٹوردا لگا ہوندا پیا۔ اوہ میری سرکار، اوہ آہندا وی ماں میری، میرے دل نوں کجھ ہو گیا۔ دیکھاں تے تھلیوں سائیکل the tyre puncture. جوں ٹائر پنچر ہویا نا، جیہڑا لگا ریڑھی، اوہ تاں کم تے دھروندا واپس آیا، اوہ کم وی اوہدا 5 میل دور سی۔ یار، اوہ جیہڑے گل سننے والے سن نا، اوہ مائی نوں آہندے نیں، "اللہ واسطے منڈے نوں مار، اساں وین پاؤنے نیں ایتھے۔" اوہ مائی جیہڑی فیر اوہ مائی گل سنائی جاوے، سنائی جاوے۔ اوہ آہندے، اوہ پیریں پین لوک آکھن، "اساں وین پاؤنے نیں، اسیں پھوڑی پاؤنی اے، توں مائی منڈے نوں مار چھڈ چھڈی۔" اوہ آکھے، ہن مرے دا تے اپنی آئی نال ای نا۔ گل تاں سن لو۔ مارنا اوہنوں۔ ہاں، گل تاں سن لو۔ ہاں، گل تسیں سنو تے سہی پوری اگوں۔ ہن آئیے ویہڑے وڑیا نا، اوہنے چک کے سٹے نے زار پراں، اوہنے آکھیا، "اے پئے نیں کپڑے، اے پئے نیں زار، اس بعد میں کم تے کوئی نہیں۔" اچھا۔ اوہنے آکھیا، "گل کی اے؟" اوہنے آکھیا، "میری بھنڈی ہو گئی کم والیاں نال۔" اچھا۔ مائی آہندی اے وی اوترا جوگیا ککھ نہیں چھڈیا، پٹن ای لگ پئی اے۔ اچھا۔ اوہنے آکھیا، "توں لے گیا رسیداں، توں سرے چڑھ گیا ای ساڈے۔" اچھا۔ اوہنے آکھیا، "اوہ کیوں؟" اوہنے آکھیا، "اوترا دیا جی، پیسے کتھوں آؤن گے؟ اوہ جیہڑے گھر 20 بندے ٹیلی فون پئے آؤندے نیں، جنہاں نے پیسے دینے نیں، اوئے اوہ پیسے کتھوں آؤن گے؟" یار۔ ایہہ کہانی دا اینڈ we ہے کہ کوئی نہیں؟ اینے جی وچ نا اگاں چڑھیا چھت دے اتے، چھت دے اتے چڑھیا، سگرٹ لایا سو۔ اچھا۔ سگرٹ لایا سو۔ تے سگرٹ نا جدوں مکنے دے نیڑے آیا سی نا، تھلے پئے آن اوہناں دے ٹانڈے۔ سکے۔ سکے۔ اوہ ماری سو چھال وے پیر نال بھجا کے آواں۔ سر پرنے سٹ وجی ٹانڈیاں دے اتے، تے ایس ٹائم کوما دے وچ ایہہ مریا نہیں۔ ایہدا مطلب ہے گل اگوں فیر کرے شروع ہووے دی۔ مریا نہیں۔ ہن جناں تک ہوش چ آوے دا، اگلی کہانی بعد وچ سنا۔ چلو جی، مہربانی تہاڈی، اساں تے آکھیا دو تن گل نہیں۔ اینے جنہاں دی فوتگی تے گئی سی نا مائی، اوہناں دا 10واں وی لنگھ گیا۔ ہاں۔